مسلمہ کذاب او دے کول ایک بندہ آیا آ کے کہندا ہے تو جس نبی دا مقابلہ کر رہے ہیں او نبی ہے اگر او اپنا لوابے دہن پانی دے وچ سٹے اللہ انہوں میٹھا فرما دیندا ہے۔ انہیں آکھیا اے کم تے میں بھی کر لینا، پانی لے آیا گیا، انہیں او اپنی پلید تھوک جدو اس پانی دے وچ سٹیے او پانی اگے نال بھی کوڑا ہو جاتا ہے۔ انہیں آکھیا تو جس نبی دا مقابلہ کر رہے ہیں او نبی ہے اگر او نبی اپنا ہاتھ پانی وچ رکھے چشمے جاری ہو جاندے نے۔ انہیں آکھیا اے تے میں بھی کم کر لینا، پانی منگایا گیا، انہیں او اپنا پلیت ہاتھ جڑے اس پانی دے وچ رکھیا جدو او پانی اگے نالوں زیادہ غرق ہو جاتا ہے۔ انہیں آکھیا اے مسلمہ کذاب تو جس نبی دا مقابلہ کر رہے ہیں نا او نبی ہے اگر کوئی اندھا آ جاوے، اگر کوئی جدے کول بینائی نہ ہووے او نبی اگر اپنا لوابے دہن لاوے او دی آنکھ صحیح ہو جاندی ہے۔ او کہندا اے کم تے میں بھی کر لینا، لوگ او دے کول آئے گئے، اونے اپنی او پلید تھوک جیڑی ہے اونوں لائی تے او دی دوجی اکھ بھی جیڑی او دی بینائی جاندی رہی۔ انہیں او پلید تھوک جدو لائی اس بندے دی او جیڑے اگے نمانا ویکھ لیا سی او بھی اکھ جاندی رہی، دوجی بھی خراب کر دیتی۔ انہیں آکھیا تو جس نبی دا مقابلہ کر رہے ہیں نا او نبی ہوئے کوئی بندہ انہاں دی بارگاہ دے وچ آ جاوے نا سر تے وال تھوڑے ہون محمد ہاتھ لاوے سر تے وال زیادہ ہو جاتے ہیں۔ انہیں آکھیا یہ تے میں بھی کر لینا۔ او جی او دے کول ایک بندہ لایا گیا، انہیں جدو او اپنا پلیت ہاتھ او دے سر تے رکھیا او اگے نال بھی گنجا ہو گیا، او اگے نال بھی گنجا ہو گیا۔